الحمدللہ وقفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن الحکیم والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ إِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي ساجدين صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام سیدنا محمد تھوڑے سامنے میں سورہ یوسف دے وچ جڑا ہے قصہ یوسف اللہ تعالیٰ نے بیان فرمایا ہے، ان دے شروع جتھوں ہوندی ہے وہ میں تھوڑے سامنے تلاوت کی دو آیتاں۔ یہ آیتاں سورہ یوسف دے وچ جڑا سورہ یوسف دا قصہ ہے، واحد قصہ ہے پورے قرآن دے وچ جڑا اللہ نے ترتیب وچ بیان کیتا ہے۔ اور کسے نبی دا قصہ اللہ نے ترتیب وچ بیان نہیں کیتا۔ ایک واحد مقام ہے قرآن دا کہ حضرت یوسف دا پورا قصہ انہاں دے بچپن تو لے کے انہاں دے لڑکپن تک تے پھر انہاں دی جوانی تے پھر انہاں دے واقعات تے پھر انہاں دا وک جاونا تے پھر انہاں دا ترقی کر کے آخر عزیز مصر بن جاونا، پورا ایک ترتیب دے وچ واحد واقعہ ہے قرآن دے وچ آمدا ہے۔ قرآن نو ویکھن دے کئی ایک زاویے ہیں تے اج میں بالکل ایک نویں انداز دا زاویہ تواڈے تے کھولوں ہاں۔ لیکن سب کو پہلے قرآن نو سمجھو، اسی مسلمان آنے ہیں قرآن ایک معجزہ ہے، لیکن اکثر ایک گل اسی عقیدتاً ادباً آنے ہیں، ساڈے کول اون دی کوئی دلیل نہیں ہوتی۔ سورہ یوسف جیڑی ہے نا یہ دلیل ہے، ہوں تو پورے قرآن دی ہر آیت دلیل ہے، لیکن خصوصاً جیڑے جس زاویے نال میں اج تہاڈے نال گل کروں گا یہ دلیل ہے کہ انسان ہی ہو جا کلام بنا ہی نہیں سکتا۔ کچھ ایسی چیزاں ہیں قرآن دے وچ کہ انساناں واسطے ممکن ہی نہیں۔ اس پر جس ویلے حضور نے اپنے معجزے دا ذکر کیتا نا، ہر نبی دا ایک معجزہ ہے۔ آپ نے یہ نہیں فرمایا کہ میرا معجزہ ہے چند نو دو ٹوٹے کرنا، یا سورج نو واپس کر دیونا، یا انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری ہو جاونے، یا لوابے دہن سٹنا تے کوڑے خوہ میٹھے ہو جاونے۔ حضور دے 4000 دے لگ بھگ معجزے ہیں، لیکن آپ کو اپنا کوئی معجزہ پسند نہیں آیا۔ حدیث چمد ہے قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور نے فرمایا ما من النبی نبی الا اوتیا ما مثلہ آمن علیہ البشر۔ اللہ تعالیٰ ہر نبی نو ایک معجزہ دیندا ہے جس معجزے دی وجہ تو لوگ اودے تے ایمان لے آندے۔ یعنی کوئی نبی ایسا نہیں آیا جڑا کوئی معجزہ نہ لے کے آیا ہوئے۔ حضرت عیسیٰ آئے مرے ہوئے نو جیوا دیتا ہے، حضرت ابراہیم آئے انہوں نے اگ نو ٹھنڈا کر دیتا ہے، حضرت موسیٰ آئے آسے نو سب بنا دیتا ہے، پتھراں دے وچوں پانی کڈ دیتا ہے، حضرت سلیمان نے ہوا دے وچ تخت اڑا دیتا ہے۔ ہر نبی دا کوئی نہ کوئی معجزہ ہے۔ اللہ تعالیٰ حضور فرمیندے ہیں ہر نبی نو جڑا اللہ بھیجدا ہے نا کوئی نہ کوئی معجزہ عطا کریندا ہے، تے اس معجزے نو ویکھ کے نا لوگ اس نبی تے ایمان لے آمدے ہیں۔ وَإِنَّمَا كَانَ الَّذِي، تے فرمایا میں او ہستی ہاں اوتیتو وحیا اوحا اللہ، جس نو اللہ نے معجزہ دیتا ہے کہ اللہ نے اون تے وحی کیتی۔ حضور نے نہیں فرمایا میرا کوئی اور معجزہ ہے، حضور فرماتے ہیں میرا معجزہ یہ ہے کہ اللہ نے میرے تے اس قرآن نو وحی کیتا ہے، الیہ فرجو ان اکونا اکثرہم تابعا یوم القیامہ، تے اس قرآن دے معجزے دی وجہ تو مینوں اے یقین ہے کہ قیامت دے دن مینوں منن والے تمام نبیاں کو زیادہ ہو سن۔ عجیب حدیث ہے، غور کرن دی لوڑ ہے۔ ہر نبی جب تک زندہ ہوندا ہے اوندا معجزہ کم کریندا ہے، جس ویلے نبی چلا جاوے اس دنیا تو اوندا معجزہ کم نہیں کرتا۔ حضرت عیسیٰ دا آسا اج بھی موجود ہے تابوت سکینہ دے وچ، لیکن جدن دے حضرت موسیٰ اس دنیا تو تشریف لے گئے وہ آسا جڑا ہے ہن وہ سپ نہیں بندا،
اپنا دریاواں دے وچ پل نہیں بنتا نہ، جب تک موسیٰ ہیں وہ معجزے نے کام کیتا، موسیٰ چلے گئے معجزے نے کام ختم کر دیتا۔ حضرت سلیمان دا تخت اج بھی ہوندا ایک پاوا موجود ہے، لیکن وہ پاوا نہیں اڑدا ہن۔ جب تک سلیمان ہیں وہ پتھر دا کئی ٹن وزنی تخت اڑدا ہے، یا حضرت سلیمان گئے وہ چلے گئے۔ حضور نے فرمایا پر جیڑا معجزہ اللہ نے مینوں دتا ہے ایک قیامت تک لوگاں نو ایمان تے لے آئی رکھسی۔ یعنی قرآن ایک ایسا معجزہ ہے حضور دا کہ نبی چلے بھی جاویں اس تو بعد بھی وہ جاری رہندا ہے۔ انہیں سورہ یوسف دا معجزہ سمجھن تو پہلے تھوڑی جی میں ان دا مقدمہ ہے قائم کر دینا کہ اللہ تعالیٰ نے کائنات بڑائی کیوں ہے۔ حدیث قدسی ہے کہ کنت کنزا مخفیہ فاحببت ان عرف فخلقت الخلق لکی عرف، کہ اللہ فرمائندہ ہے کہ میں ایک لکیا ہوا خزانہ تو میں نے شوق پیدا ہویا کہ میں پہچانیا جاواں، اس باروں فخلقت الخلق میں مخلوق نو بڑھایا لکی عرف تاکہ وہ مینوں پہچانے۔ یعنی یہ پوری کائنات اللہ نے اس باروں بنائی ہے کہ اللہ پہچانیا جاوے۔ جی میں ایک بندہ جتنا بھی حسین ہوئے جب تک شیشے دے سامنے نہ کلوے انہوں چس نہیں آمدی۔ یہ پوری کائنات اللہ دا آئینہ ہے جن دے وچ اللہ اپنی صفات ویندا ہے۔ درخت دے وچ بھی اللہ دی صفت نظر آمدی ہے، جانور دے وچ بھی اللہ دی صفت نظر آمدی ہے، لیکن انسان دے وچ بھی اللہ دی صفات نظر آمدی ہیں۔ پر جس ویلے کوئی انسان کامل آمدا ہے نا اس ویلے اللہ نو اس کائنات نو ویکھ کے سب کو زیادہ چس آمدی ہے، کیونکہ ان دے وچ اللہ دی کئی صفات تے کاملہ بڑے بھرپور نور دے نال ظاہر ہوندیاں پیاں ہوندیاں۔ ہن اس گل نو سمجھ گئے ہو کہ اللہ تعالیٰ نے کائنات نو ایک آئینے دے طور تے بنایا ہے۔ پھر اللہ فرمائندہ ہے، ایک حدیث ہے حضور دی، بلکہ حضور نے فرمایا المؤمن مرۃ المؤمن، مومن مومن دا آئینہ ہے، مومن مومن دا شیشہ ہے۔ ایک تا مومن ہوندے ہیں صاحب ایمان، ایک اللہ بھی مومن ہے۔ تسی قرآن دی آیت پڑھی ہو سی هو اللہ الذی لا الہ الا هو المالک القدوس السلام المؤمن المحیمن۔ اللہ بھی مومن ہے۔ اور جی یہ حدیث ہے المؤمن مرآۃ المؤمن، ان کا مطلب ہے کہ ہر مومن اللہ دا آئینہ ہے، یہ دے وچ اللہ اپنا عکس ویندا ہے۔ یہ میں کیوں گلاں کریندا پیاں؟ کیونکہ سیدنا یوسف علیہ السلام حسن دے پیغمبر ہیں تے جمال دی سب کو زیادہ لوڑ، جمال نو سب کو زیادہ لوڑ آئینے دی ہوندی، شیشے دی ہوندی ہے۔ ایک بندہ ہوگا نا ایویں مٹھی جی شکل لگی ہو جی اسی آئے، شیشہ نہ بھی لبے تو خیر ہے، بلکہ چنگے نہ ہی لبے، پر جی ہوگا ہی دنیا تو سب کو سونا اندے واسطے تو شیشہ بڑا ہے میں یہ بارو۔ توریت دا واقعہ ہے کہ حضرت یوسف علیہ السلام دا ایک دوست آئی کہ وہ مصر تو یمن گیا، یمن اس ویل دی انڈسٹریل سٹیٹ آئی، ترقی یافتہ ملک آئی، اتنے گیا تو وہ سوچیا کہ میں حضرت یوسف اس ویلے عزیز آئیں مصر دے وزیر خوراک آئیں، اس نے آخیا کہ سوچیا کہ حضرت یوسف واسطے میں کی لے کے جاواں، انہیں کہتا ہے کوئی پگڑی پسند کیتی، پھر کرتا کوئی پسند کیتا، پھر کوئی خصا پسند کیتا، پھر کوئی رومال پسند کیتا، پھر کوئی انگوٹھی پسند کیتی، پھر اس نے آخیا نہیں یار، اس نے ایک شیشہ لیا تے واپس آیا تے حضرت یوسف نے وہ شیشہ دیتا۔ حضرت یوسف نے کہا عجیب کیا تحفہ دیتا ہے، وہ کہا یوسف میرا دل نہ دے تینوں کوئی سونی شے دیواں، پر تیرے کول کوئی سونا ہوے تے تینوں دیواں۔ ادھر میں سوچیا کہ میں شیشے کے ذریعے تیرا حسن ہی تینوں تحفے دے دیواں۔ ہن شیشے کا کمال کی ہے کہ شیشے دے اگوں کھلو جاؤ نا ہو بہو تانوں بھی کھیندا ہے۔ تے سورہ یوسف جیڑی ہے نا بالکل شیشے دی طرح، انہوں آندے سٹڈی انٹو دا اسٹرکچر آف قرآن، ساڈے مدرسے نہیں ہوتے۔ دنیا صرف دو ملک ہیں جتھے سٹڈی علم ہوندی ہے، یا میرے جی کو کملا پی جاوے اندے پچھوں، تیونس دے وچ ہوندی ہے، افریقہ دے وچ ہوندی، بس پوری دنیا دے وچ اسلام دے وچ جتنے بھی مدرسے ہیں نا اتنے تخصص فی القرآن، یعنی قرآن دے وچ اسپیشلائزیشن ہوندی نہیں۔ عجیب جی گل نہیں؟
مدرسے فقہ پڑھائی جاتی، علم الکلام پڑھایا جاتا ہے، علم منطق پڑھایا جاتا ہے، علم اللسان پڑھایا جاتا ہے، علم حدیث پڑھایا جاتا ہے، علم اصول پڑھایا جاتا ہے، نہیں پڑھایا جاتا تو قرآن نہیں پڑھایا جاتا۔ یہ بڑی بڑی سازش ہے دین دے خلاف، میں کسی سے تنقید نہیں کریندا، لیکن سوائے انہاں دو ملکاں دے تخصص فی القرآن، اسپیشلائزیشن ان قرآن دی ڈگری کوئی نہیں۔ اس پر جتنے عالم ہیں نا انہاں دو ملکاں تو علاوہ انہاں کو پتہ ہی کوئی نہیں قرآن آ دیکھے دو ہے۔ ہن آئینے تو گل شروع ہوئی ہے۔ سورہ یوسف دے وچ اللہ نے جڑا حضرت یوسف دا واقعہ بیان کیتا ہے، یہ انج ہے جویں کتاب دا ایک صفحہ لو، انہیں تے کچھ لکھو تے حالی او لکھائی جیڑی ہے کچی ہوئے، سکی نہ ہوئے، انہوں دوہرا کر دیو، این کر کے وہ کی ہو سی جو ایدے لکھے ہوئے ہے ایدے چھپ جاسی۔ ایہ آئینے دا کام ہے، ایہ چھپائی دا کام ہے، ایہ سورہ یوسف ہے۔ دیکھو اینوں سمجھن واسطے بڑے در در دی خاک چھاڑنی پڑی۔ اے جڑا قرآن دی تنظیم ہے نا جنہوں نظم قرآن آتے ہیں، میں سب کو پہلے باری پڑھے آئی آج کو 3 سال پہلے امام راضی دی کتاب ہے، ادھر دا میں نو شوق پیدا ہویا یار میں نو بھی قرآن نہیں سمجھ آوے جی میں راضی نو سمجھ آوے، لیکن استاد ہی کوئی نہ لبیا تخصص فی القرآن دا۔ وہ کدی کو 3 سالیاں دی محنت کیتی، افریقہ والیاں دی محنت کیتی، امریکہ دے وچ کو کلاساں شروع ہیں انہاں دی محنت کیتی، یار ایتھے کوئی فقیر بیٹھا ہے نے پاکستان دے وچ انہوں شوق ہے تخصص دا، مینوں پڑھاؤ، مر کے آخر تخصص سمجھ آیا کہ سمجھ کیویں آندا ہے۔ اسی بچے ہوندے آسے نا سکول جاندے آسے اسی ڈرائنگ دی کلاساں وچ ہوندے آسے پیسٹل کلر ہوندے آ او جڑے پھیل جاندے او اسی ایں کدی گول دارے بنانے کدی لکیر مارنی تے پھر اونوں اساں ایں کرنا صفے نوں ٹھیک ہے، اس ویلے کھولنا نا پھل بن جاونا ایویں نا۔ سورہ یوسف میں 14 مضمون ہیں سورہ یوسف، میری 6-7 سال دی محنت، 14 مضمون ہیں واقعہ یوسف دے تے سورہ یوسف دے تے اللہ نے این صفحہ موڑ دیتا، جتھوں گل شروع کریں گا اتھاں ہی ختم کریں، معجزہ ہے کیونکہ حسن دا بادشاہ ہے یوسف۔ اللہ تعالیٰ آئینہ بھی کھائیدا پہ ہے کہ میں حسینہ نو کیویں آئینے دینا۔ ہن کتنے ہیں خاندان دے لوگ حضرت یوسف دے جتوں میں گل شروع کی، بلکہ پہلے گل یہ ہے سورہ شروع ہوندی پئی سورہ یوسف، الف لام را تلک آیات الکتاب المبین۔ اللہ فرمائندا ہے یہ آیتاں ہیں، پہلا موضوع ہے، 14 موضوع اسی پورے کرنے۔ پہلا موضوع الف لام را تلک آیات الکتاب المبین، یہ آیتاں ہیں ایک واضح کتاب دیاں، انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون، اسی قرآن نو عربی دے وچ نازل کیتا شاید کہ تانوں سمجھ آوے ساڈی گل۔ پہلا موضوع کی ہے سورہ یوسف دا؟ قرآن۔ 125 آیت تک چلے جاؤ، آخری موضوع سورہ یوسف دا، آخری آیت سورہ یوسف دی پہلی کی آئی قرآن، آخری آیت کی ہے لقد کان فی قصصہم عبرۃ لأولی الالباب، اسی اس کتاب دے وچ قصے لکھے ہیں جڑے عقل والیاں واسطے عبرت ہوویں، ما کان حدیثا یفترا ولکن تصدیق الذی بین یدیہ وتفصیل کل شیء وہدی ورحمۃ لقوم یؤمنون۔ اے کتاب جڑی اساں بھیجی ہے اے کوئی گھڑیوں یا کہانی نہیں سنائیں دی جیو جی کہانیاں اے سنائیں دی ہے کسے نہ سنیاں نہ سنائیاں، کیندی گل ہوندی پئی ہے قرآن دی۔ سورہ یوسف دا پہلا موضوع کی ہے قرآن، سورہ یوسف دا 14واں موضوع کی ہے قرآن، سورہ یوسف دا 2واں موضوع کی ہے جیڑی آیت سرنامہ کلام دے وچ پڑھی ہے، وَإِذْ قَالَ یوسف لِأَبِيهِ یا آبتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ یوسف آ کے اپنے والد نو دوسرا موضوع ہے، پہلا موضوع کی ہے قرآن، 14واں موضوع کی ہے سورہ یوسف دا قرآن، دوسرا موضوع کی ہے کہ حضرت یوسف آ کے خواب دستے پین اپنے والد نو کہ اے میرے والد
میں خواب ویکھیا ہے 11 ستارے ایک چن تے ایک سورج مینوں سجدہ کریندے پے. کتنے ہو گئے؟ 11 جمع ایک سورج 12 جمع ایک چن 13 جمع ایک یوسف 14. تے کتنے موضوع ہیں؟ 14. لوگو جیڑا کتاب دے جیڑا قرآن دے سمندر وچ غرق ہو گیا نا اونوں کوئی اور کتاب پسند نہیں آ سکتی. پہلا موضوع قرآن، آخری موضوع قرآن، دوسرا موضوع یوسف دا خواب. کتنے بندے خواب ہے؟ 14. سورج چند تے 11 تارے یوسف نو سجدہ کردے پے. ہن جاؤ آخر تے سورہ یوسف دے 13واں موضوع. پہلا موضوع کی ہے قرآن، 14واں موضوع کی ہے قرآن، دوسرا موضوع کی ہے سورہ یوسف دا حضرت یوسف دا خواب کہ 13 چیزاں انہاں نو سجدہ کر دیاں پئیاں. ہن آخر تے آؤ ورفع ابواہ علی العرش. یوسف نے اپنی ماں تے اپنے پیو نو، پیو سورج ماں چند، دوواں نو ایک تخت دے اوتے بوایا مصر دے وچ. آخر تے ابدا ہوئے اپنے تخت دے اوتے چڑھایا. وخروا له سجدا. تے یوسف دے 11 بھرا تے اون دی ماں تے اون دا پیو اون دے سامنے سجدے دے وچ ڈھے پے. وقال یا آبتی، آگے لگا اے والد ھذا تعویل الرؤیا، جڑا خواب میں ویکھیا آئی نا 50 سال پہلے، ہائے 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 اے اون دی تعویل ہے من قبل قد جعلها ربی حقا، جڑا رب نے مینوں خواب دکھایا اج رب نے پورا کر دکھایا. پہلا موضوع قرآن، 14واں موضوع قرآن، دوسرا موضوع حضرت یوسف دا خواب، 13واں موضوع اس خواب دی تعبیر، ماں پیو تے بھراواں دا سجدہ. ہن آؤ جی تیسرا موضوع یوسف دے بھراواں دی سازش. لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین. اللہ دے سوال کرنے والے واسطے، کھوج لاون والے واسطے یوسف تے انہاں دے بھراواں دے وچ ساڈی بڑی بڑی نشانی ہے. اذ قالوا لیوسف اخوہ، جس ویلے یوسف نو آکھیا اون دے بھراواں، یوسف دے بھراواں نے آکھیا احب الی ابینا منا ونحن عصبہ. کمال ہے ساڈا پیو زیادہ اسیاں ہیں، 11 اسیاں ہیں تے ساڈے پیو نو یوسف بڑا پیارا ہے. کثرت تو ساڈی ہے. یوسف تے اوندا بھرا بنیامین تے دو ہیں، ایک ماں چوں ہیں تے 9 ایک ماں چوں ہیں، بابا اپنا 10 ایک ماں چوں ہیں. انہاں کیا بھائیں تو بڑا گروہ اسی پر ساڈے پیو نو پتہ نہیں کیوں یوسف نال زیادہ پیار ہے. انا ابانا لفی ضلال مبین. ساڈا بابا جی کملا ہو گیا، پاگل ہو گیا. اقتلوا یوسف، یوسف نو قتل کر دے دیے. اوترہو اردن، تے یا اینو کسے دور زمین دے وچ دھکا دے دے. سازش کریں دے پے یا یوسف نو قتل کریے یا یوسف نو اس ملک دے وچوں باہر کر دے دیے. یخلو لکم وجہ ابیکا، جس ویلے ساڈے والد دے منہ تو پرا ہو جاسی نا کہ صرف اسی والد نو نظر اٹھائیں وتکونا من بعد ہی قوما صالحین. اس تو بعد اسی یوسف نو مار کھپ کے نا قتل کر کے اینو باہر کڈ کے اسی پیو دے اگوں چنگے بن جے. سازش. تیسرا موضوع کی ہے سازش یوسف دے بھراواں دی. پہلا موضوع کی ہے قرآن، 14واں موضوع کی ہے قرآن، دوسرا موضوع کی ہے یوسف کا خواب، 13واں موضوع کی ہے خواب دی تعبیر. اور تیسرا موضوع ہے یوسف دے بھراواں دی سازش. تے 12واں موضوع ہے قالو یا ابانا استغفر لنا ذنوبنا ان كنا خاطئین قال سوف استغفر لکم ربی انہ هو الغفور الرحیم. تے 12واں موضوع ہے کہ پیو کو لا آ کے آندے پر اساں غلطی کیتی ہے یوسف دے خلاف سازش کر کے سانو اللہ کو معافی لے دے. تے والد آندے پہ ٹھہرو لے دے سا معافی، حالی جڑا میرا دل ساڑے آئے نے نا اپنی سازشاں نال او ذرا ٹھنڈا ہو جاوے. پہلا موضوع قرآن، 14واں موضوع قرآن، دوسرا موضوع یوسف کا خواب، 13واں موضوع خواب دی تعبیر، تیسرا موضوع یوسف دے بھراواں دی سازش، 12واں موضوع انہاں دا اعتراف کہ اساں زیادتی کیتی ہے یوسف نال، اے والد صاحب سانو اللہ کول معافی لے دیو. چوتھا موضوع زلیخا دی واردات.
اصل لفظ زلیخہ، میں زلیخہ ہی آتا، میں غلط لفظ بول بول کے تنگ آ گیا، زلیخہ۔ چوتھا موضوع ہے زلیخہ دی واردات، ورا وعدت التی هو فی بیتها عن نفسه وغلقت الابواب وقالت حیت لک قال معاذ اللہ۔ اللہ فرمائندا ہے او مائی جندے گھر رو پلدا پہ آئی، اس نے ڈورے پائے یوسف تے، جو اس نے سارے دروازے بند کر کے آخیا آ جا حیت لک، جلدی آ میرے کول، اس نے کہا قال معاذ اللہ، میں اللہ دی پناہ منگنا۔ چوتھا موضوع کی ہے زلیخہ دا ڈورے پاونا، تے پھر جس نے پکڑی گئی تے یوسف تے الزام لا دے بڑا ایویں نا، اے ہے چوتھا موضوع۔ ہن آ جو 11ویں موضوع تے اگاں فاسٹ فارورڈ کرو۔ قالت امرۃ العزیز الآن حصحص الحق انا راودته عن نفسه وانه لمن الصادقین۔ آخر لگی عزیز مصر کے سامنے ہن تو ہر گل نکل آئیے، میں ہی اس ہسوں جس پر گلایا ہے یوسف نو، تے اے پکا رہیا، اے سچیاں دے وچ ہسوں، میں کوڑی ہسوں، میں کیا اس میری عزت تے حملہ کیتا ہے، بلکہ میں ہی ہساں جس اس دی عزت تے حملہ کیتا ہے۔ چوتھا موضوع کی ہے زلیخا دا الزام لاونا یوسف تے 11واں موضوع کی ہے من جاونا کہ میں غلط الزام لایا ہے۔ 5واں موضوع مصر دیاں عورتاں، 5واں موضوع ہے مصر دی عورت۔ قالت نسوۃ المدینۃ الامرۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراہ فی ضلال مبین۔ آخر لگے کی ہو گیا، عورتاں نے گلاں شروع کیتیاں، کی ہو گیا، عزیز دی بیوی نو اپنے غلام دے اوتے ڈورے پیندی پئی ہے، لگدا ہے وہ اندے دل وچ کھپ گئے، اسی تے ویندیاں پیاں بالکل گمراہ ہے۔ فلما سمعت بمکرہن، جس ویلے اس نے انہاں دا مکر تے انہاں دی سازشاں سنیاں۔ قرآن دا جڑا ہے نا کہانی، اس دا ایک فرق ہے جڑی عام دسی جاندی ہے۔ قرآن دی کہانی دے وچ عورتاں بھی حضرت یوسف دے اوتے حملہ کریندیاں ہیں، اے نہ مولویاں غور نال پڑھیے نہ مفسرین نو۔ ہن اللہ تعالیٰ آندا پیا کہ زلیخا نے الزام لایا، اس تو بعد عورتاں نے کوشش کی کہ یوسف نو اپنے پاسے ملتفت کریے، تو انہوں نے سازشاں کیتیاں۔ اے ہے 5واں موضوع۔ تے 10واں موضوع جس ویلے عزیز مصر دے سامنے عورتاں آئیاں، قالا ما خطبکنا اذ ربطتنا یوسف عن نفسه قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء۔ عزیز مصر سامنے آدھی اساں بڑی کوشش کی تھی کہ اسی انہوں اپنے جالے پھنسا لئیے، لیکن اساں ویکھیا اندھ کو زیادہ شریف بندہ اسی کوئی نہیں ویکھیا۔ 5واں موضوع ہے عورتاں دا یوسف تے الزام۔ 10واں موضوع ہے عزیز دے سامنے اعتراف۔ پہلا موضوع قرآن، 14واں موضوع قرآن ویکھو ٹیسٹ لواں کتھے جاندے پے، 2واں موضوع خواب، 13واں موضوع خواب دی تعبیر، 3واں موضوع بھراواں دی سازش، 12واں موضوع بھراواں دا اعتراف، اس کے بعد اگلا موضوع زلیخا دا الزام، اگلا موضوع زلیخا اعتراف کرتی بھی ہے میرا گناہ ہے، پھر مصر دی لڑنا دا الزام، پھر 10واں موضوع مندیاں پئیاں عزیز دے سامنے کہ اے نہیں بہکیا، اسی اینو بہکاون دی کوشش کیتی۔ 6واں موضوع یوسف دی جیل، جیل جامن، ودخل معه السجن فتایان، کہ یوسف آخر 2 اور نوجواناں دے نال جیل چلا گیا۔ یہ ہے 6واں موضوع۔ تے 9واں موضوع وقال الملک ائتنی بہی، بادشاہ آندا پہ جیل چوں کڈ کے یوسف نو میرے کول لے آؤ۔ 6واں موضوع جیل جاندا پہ، 9واں موضوع جیل چوں واپس آندا پہ، اس تو بعد 7واں موضوع خواب آندا پہ بادشاہ نو۔ وقال الملک، بادشاہ آکھن لگا انی ارا 7 بقرات سمنان یاکلون 7 اجاف، میں ویندا پیا کہ 7 پتلیاں جیاں گاواں ہیں، وہ 7 موٹی گاواں نو کھاندیاں پئیاں، و 7
सुंबलातिन खुदरिन व आखरा याबिसात, मैं वेना कि सब कुल पहले कि 7 वालियां हैं हरी भरियां, ते फिर मैं वेंदा पिया खुश्क होए होए खादी हुई फसल हैं 7। मैं वेंदा पिया ख्वाब दे विच, या अय्युहल मलाओ, ऐ मेरे मौलवियां हो, ऐ सरदारा हो, मेरी अदालत विच बमण वाले हो, मेरे रिज़्क खावण वाले हो, मेरे को तनख्वाह लवण वाले हो, सारे मतलब है। काला या अय्युहल मुला, ऐ मुल्ला हो मेरे दरबार दे, अफ्तूनी फी रुया, हुन फतवा दियो ना, गल गल ते फतवा देंदे हो, मेरे ख्वाब दे उत्ते भी फतवा दियो। इन कुंतुम लिर्रोया ताबरून, जे अगर तानू ताबीर आंदी है ख्वाबां दी, तुस तां अगले जहान दी गल्लां करेंदे हो ना, ए ख्वाब मैनू इस जहान विच आए, ताबीर तां दियो। आखण लगे कोई पता नहीं की ख्वाब है। 7 मोटियां गावां, 7 पतरियां आके उन्हां नू खा जांदियां, 7 हरे भरे बूटे, उन्हां नू 7 खुश्क बूटे आके आखिर ते तेनू नजर आंदे पे। आखण लगे एवें तेरा नफसियाती मसला है, सानू तो कोई ताबीर नजर नहीं आंदी। लेकिन जिले यूसुफ नू पता किता, काला तजराऊना सबअ सनीन, फरमाया 7 साल तुसी खेती करे सो, दामन फसला हुसैन, फमा हसबतुम फजरूहु फी सुंबलतन इल्ला कलीला मिम्मा ताकुलून, पर ये करे है कि जिस वेले बहुत ज्यादा फसलों में सारियां ना खा जावे, थोड़ा खवे है ज्यादा स्टोर कर लवे है। सुम्मा याति मिन बाद ज़ालिका सबउन शिदादुन, उस बाद 7 कहत दे साल हुसैन, या कुलना मा कद्दमतहुम, जेड़ा पहले स्टोर कितो है ओ खवे है, लहुन्ना इल्ला कलीला मिम्मा तुहसिनून, ते सिर्फ उतना बचा है जेड़ा अगले साल दे बीजे वास्ते होवे। हाय हाय हाय, सुम्मा याति मिन बाद ज़ालिक आम, उस बाद आंदा उस तो बाद फिर ओ साल उसी फीही युगासु लिन्नास, बड़ियां कमाल दियां बारिशां हुसैन लोगां दे वास्ते, वफीही यासिरून, ते लोग अंगूरां दे रस निचुड़े सन। ए ख्वाब दी ताबीर, 7वां मौजू है ख्वाब, 8वां ख्वाब दी ताबीर, पहला है कुरान, 14वां है कुरान। ए देखो ए आईना है कि नहीं, जिस वे सूरज यूसुफ इन तुसी में जो ना ऐ लगदा है किसी ने सफा लेके मैं चैलेंज करना पाकिस्तान के किसी भी मदरसे नूं कि वो इस स्टडी नूं लेके आ, उन्होंने चाहिए कुरान नूं ऐ समझे ते ऐ समझावण लोगां, क्या पता वो लोगों नाल खेड खिडारियां करेंदे रसो, क्या पता कि एवें उन्हां नूं रोमांटिसिज्म दे विच लाई रखसो ते ख्वाबां दे विच। जिस वेले कुरान समझ आवनी शुरू होंदी है ना, फिर पता लगता है कि कुरान अगर यूसुफ नूं सोहना आंदा है तो यूसुफ कितना सोहना हो, मौजूदा है कि नहीं। इंसान यही कहानी सुना सकता है कि जेड़ी पहली गल कीती आई 14वीं होवे, जेड़ी दूई कीती आई 13वीं होवे, जेड़ी त्री कीती आई 12वीं होवे, जेड़ी चौथी कीती आई 11वीं होवे, जेड़ी पंजवीं कीती आई 10वीं होवे, जेड़ी 6वीं कीती आई 9वीं होवे, जेड़ी 7वीं कीती आई 8वीं होवे। मुमकिन ही नहीं। आयतां नूं लिख लो ना, ऐ बोल्ड करो, 7वीं ते 8वीं ऐ सामने होसे, फिर ऐ करेंदे आखिर कुरान आ जाए। क्या मौजज़ा है रसूल का, क्या मौजज़ा है। ते इस मौजज़े दे विच सिर्फ मैं तुहाडे सामने बयान करसा जेड़ा मेरे वालिद साहब नूं पसंद आई है, किस दा वाक़े दा हिस्सा, औरतां दी साजिश। वकाला निस्बतुन फिल मदीना, आखिर लगियां शहर दियां औरतां इमरतुल अजीज के ये जेड़ी अजीज दी बीवी है ये पागल हो गई है, ये अपने गुलाम दे उत्ते डोरे पैंदी पई है। ते फिर तुहानू पता है फलम्मा समिअत बिमक्रिहुन्ना, जिस वेले उसनू पता लग गया ज़लीखा नू कि मेरे खिलाफ गल्लां होंदियां पईन, अरसलता अलैहिन्ना, उसने उन्हां सारियां नू बुला लिया, व अत्ता लहुन्ना मुतकाउन व आतत कुल्ला वाहिदतुन मिनहुन्ना सकीना व क़ालत इखरुज अलैहिन्ना, उसने सारियां नू बवा के खाना खवाया, खाना खवा के उन्हां दे हत्थां दे विच कोई फ्रूट दिता, छुरियां दित्तियां, ते फिर आख्या काला तिखरुज इलैहिन्ना, खारिज हो यूसुफ तो इन्ना रन्ना दे। इखरुज अजीब लफ्ज है, बंदे नूं बाहर कड्ढण वास्ते ना कई लफ्ज हो सकते हैं, आ जा, लेकिन आंदी भी जिवें सूरज तलू होंदा है तो इन्हां दे उगे तलू हो। ते जिस वेले फिर वो आया, इन्हों ना मौलवी गुलाम रसूल ने यूसुफ जुलैखा दा जिहड़ा किस्सा है ना
ਉਹਦੇ ਵਿੱਚ ਮੇਰੇ ਵਾਲਿਦ ਨੂੰ ਜਿਹੜੇ ਪਸੰਦ ਆਏ ਨਾ ਸ਼ੇਰ ਤੇ ਜਿਹੜੇ ਪੜ੍ਹਦੇ ਆਏ ਉਹਨਾਂ ਦੀ ਯਾਦ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ। ਮੌਜਜ਼ਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਆਈ ਉਹ ਦੱਸ ਦਿੱਤਾ ਹੈ। ਅਸਲ ਉਹ ਮੌਜਜ਼ਾ ਆਈ, ਅਸਲ ਯੂਸਫ ਸੂਰਾ ਯੂਸਫ ਦਾ ਪੈਗਾਮ ਉਹ ਆਈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਚੁੱਕਿਆ। ਇਹ ਸਿਰਫ ਚੱਸ ਹੈ, ਚੱਸ ਤੁਹਾਡੇ ਸ਼ਊਰ ਵਿੱਚ ਕੋਈ ਇਜ਼ਾਫਾ ਨਹੀਂ ਕਰਦੀ, ਸਿਰਫ ਚੱਸ ਦਿੰਦੀ ਹੈ। ਜਿਹੜੀ ਮੈਂ ਪਹਿਲੇ ਤੁਹਾਡੀ 35 ਮਿੰਟ ਸਮਾਂ ਖਰਾਸ਼ੀ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਇਹਨੂੰ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਰੱਖਣਾ ਹੈ ਕਿ ਕਿਵੇਂ ਸਫਾ ਪਲਟਿਆ ਹੋਇਆ ਹੈ। ਅੱਲਾਹ ਦਾ ਕਲਾਮ ਕਿਵੇਂ ਜਿਹੜੀ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਪਿਆ ਕਿਸ ਤਰਤੀਬ ਦੇ ਵਿੱਚ ਚੱਲਦੇ। ਮੈਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਬੜਾ ਵੱਡਾ ਸਬਕ ਹੈ, ਲੇਕਿਨ ਕਿਉਂਕਿ ਚੱਸ ਵੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਹੁਣ ਉਸ ਪਾਸੇ ਆਉਂਦਾ ਪਿਆ। ਹੁਣ ਜ਼ਲੀਖਾ ਜਾਂਦੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਨੂੰ ਸੋਫਿਆਂ ਤੇ ਬਵਾ ਕੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਵਿੱਚ ਛੁਰੀਆਂ ਰੱਖ ਕੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸੇਬ ਦੇ ਕੇ ਤੇ ਛੁਰੀ ਇੱਕ ਹੱਥੇ ਪਕੜਾ ਕੇ ਜਾਂਦੀ ਹੈ। ਤੇ ਹੁਣ ਯੂਸਫ ਨੂੰ ਆਂਦੀ ਪਈ ਕਿ ਚੱਲ, ਤੇ ਉਹਨੂੰ ਮੌਲਵੀ ਗੁਲਾਮ ਰਸੂਲ ਬਿਆਨ ਕਰਦੇ ਪਏ ਸ਼ੇਰੀ कैफियत ਦੇ ਵਿੱਚ। ਮੇਰੇ वालिद जी में पढ़ते कोशिश करना उमें पढ़ लवा है, मेरा गला बड़ा खराब पर जितना निकल गया। फरमाइंदे हैं गई जुलेखा करे पुकारा यूसुफ दे दरबार, गई जुलेखा करे पुकारा यूसुफ दे दरबार, ऐ महबूब प्यारे मेरे खोल रूहों चमकार। गई जुलेखा करे पुकारा यूसुफ दे दर। अजीब या गल करेंदे पैन कि यूसुफ दे दरबार विच खलो के जुलेखा उन्हू इल्तजा करदी पई है। हालांकि आका कौन है? यूसुफ। आका कौन है? जलीखा। गुलाम कौन है? यूसुफ। पर आंदे जिस वेले इश्क आंदा है ना ते आका गुलाम बनदे ते गुलामां नू आका बनदे देर नहीं लगदी। और गई खलोती है नौकर, ਉਹਨੂੰ ਆਖੜੇ से बाहर निकल ਤੇ ਇਹ ਗਈ ਖਲੋਤੀ ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ, ਜਿਵੇਂ ਇਹ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਦੀ ਬੀਵੀ ਨਹੀਂ, ਜਿਵੇਂ ਯੂਸੁਫ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਹੈ। ਇਹ ਵਲੀਆਂ ਦੇ ਨਾ ਕਲਾਮ ਅਜੀਬ ਹੀ ਮੈਂ ਗੱਲਾਂ ਹੁੰਦੀਆਂ। ਫਰਮਾਈਂਦੇ हैं ਮੈਨੂੰ ਨਾ ਸਕੇਲ ਨੂੰ ਹੇਠਾਂ ਕਰ ਲਵਾਂ ਉੱਚਾ, ਫਿਰ ਮੇਰੇ ਕੋਲ ਪੜ੍ਹੀ ਬਣਾ ਨਹੀਂ। गई जुलेखा करे पुकारा यूसुफ दे दरबार, ऐ महबूब प्यारे मेरे खोल रुख चमकारे। एक नहीं ऊंचा चला गया, और दुरूद शरीफ पढ़ो यार, स्केल किधर गया मेरा। गई जुले नहीं केड़ा स्केल है यार, कितने याद है अबू दा स्केल? गई जुलेखा करे पुकारा यूसुफ दे दरबार, ऐ महबूब प्यारे मेरे खोल रोखा चमकारे। एक गल सुन के यूसुफ उठो ऐवें ही उठ खलोया, पर जो बाहर कदम टिकाया ते सहन मुनव्वर होया। फलम्मा रईनहु अकबरनहु, जिस वे औरतां ने देखा ना यूसुफ नू, उन्हां नू अकबरनहु, उन्हां नू बड़ा वड्डा लग्या। ਅਸੀਂ ਕਿਹਨੂੰ ਆਨੇ ਆ ਵੱਡਾ? मुअज्जिन अज़ान दिंदा अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अल्लाह क्यों बनाया दुनिया नू? कि दुनिया आईना होवे जिहदे च अल्लाह अपने आप नू वेखे। हजूर ने फरमाया अल मुमिनु मिर्रतुल मोमिन, एक मोमिन दूए मोमिन दा आईना है। मोमिन वो है कि वेखे ओनू ते नजर ओ आवे। मौलवी गुलाम रसूल बड़ा आगा
اپنے کھلوتا ہے، قرآن ہی بڑا ادب اپنے کھلوتا ہے۔ اللہ نے فلما رعینہو اکبرنہو، جس نے انہوں نے دیکھا انہوں نے یوسف نظر نہیں آیا، اکبر نظر آیا۔ فلما رعینہو اکبرنہو وقطعنا ایدیہن، انہوں نے اپنے ہاتھ کاٹ لے تے پتہ ہی نہ لگا۔ وقلنا حاشا للہ، کہ آکھیں لگیاں اللہ دی قسم، ما ھذا بشر، اے بندہ کوئی نہیں، ان ھذا الا ملک کریم، اے تو کوئی بڑا پاک فرشتہ ہے۔ تے زلیخا کیا قالت، اس ویلے زلیخا دا دا پھبیا نا، آندھی ہے قالت فذالکن الذی لمتننی فی، اے او بندہ ہے جن دے بارے تسی مینوں تانے دیندیاں ہو۔ اس گل نو مولوی غلام رسول کمال بیان کیتا ہے۔ میرے والد نے میرا گلا نہیں ساتھ دیندا پیا، گلا ہے مینوں 5 دن دا بخار ہے تے گلا میرا خراب ہے، مزہ نہیں آندا پر جتنا ایک چلدا پیا چلیندا پیا کام۔ آہا ہا ہا، فرمائندے ہیں او نا بے خدا دے وچوں کچھ جان جنا وچ باقی ساریاں بے ہوش ہیں، پر کچھ ہیں انہاں دے وچ جنہاں حالی بھی یوسف نو ویکھ کے بھی جان دی رتی باقی ہے۔ او نا بے خدا دے وچوں کچھ جان جنا وچ باقی، آکھیا قسم اللہ دی نہیں بندہ اے تاں ملک افلاکی۔ ترجمہ کرنا پہ لال جی میں اللہ آئینہ چلایا نا، غلام رسول بھی مولوی غلام رسول بھی اوپر چلتا پہ کرے زلیخا گم ہو، کرے زلیخا گم ہو یا دے سر تے کھڑی کرے پکارا، جس دے تساں علامڑ دتڑے اے او محبوب پیارا۔ اٹھ بیٹھو نی تانے کر دیو، بے بے کرو نتارا، صبر تو ساڈا او کیوں نس وگیا، ویکھ ہی کول شکارا۔ کمال دی گل کر کے قرآن ہی کرے، لیکن قرآن دے وچ ایک اشارہ ہوندا ہے جنوں مولوی غلام رسول شعر دا روپ دیندے پے، تے میرے خیال ہے پوری یوسف زلیخا دا سب کو سونا شعر، میرے والد نو پوری کتاب وچ اے شعر سب کو سونا لگدا ہے کہ فرمائندے ہیں ہن زلیخا آندی پئی ہے انہاں عورتاں نو زنانِ مصر نو، رہن دیو تسی دل بر دے در، مینوں مردی سردی، رہن دے تسی دل بر دے در، مینوں مردی سردی، تسی پرائیاں نمیاں آئیاں تے میں بردی ایسے گھر دی۔ ہائے ہائے آنجی تسی تا کر لائی ہو، اور تسا تا ایک لشکارہ ویکھیا ہے کہ ہاتھ کٹ بیٹھی ہو، مینوں بھی سلام کرو کہ روز وینیاں۔ تانے دیوڑا آسان ہے۔ سورہ یوسف اتنی خطرناک سورہ ہے، ان دی میں تاریخ تو دساں کہ جڑے مولوی آئے نا اسلام دے وچ سب کو پہلے مولوی پیدا ہونے خارجی آئے، جنہوں نے حدیث دا بھی انکار کیتا، حضور دی نورانیت دا بھی انکار کیتا، انہاں نے اپنے قرآن کی سورہ یوسف کٹ دیتی ہے۔ یہ آندھن سورہ یوسف جی ہو جی رومانٹک عشق دی گلاں اللہ